وڑائچ صاحب، سائیں سردار دا اک یار سی چنن موچی۔ جی، جی۔ تے اوہنوں اوہنے آکھیا، "یار، مینوں جتی بنا دے، جتی میری ہن پرانی ہو گئی اے۔" جی۔ اوہ اک واری وی آکھیا، دو واری وی، ترے واری وی۔ اوہنے کوئی نہ گل گولی۔ اوہنے کہیا، "خورے مفت سائیں جیہڑی پئے آہندے نیں، مینوں جتی سی دے۔" جی۔ تے اوہ موچیے نوں آہندے نیں، چنن نوں، "کئی وار میں عرض سرکار کیتی، پر توں چننا نہیں بنائی جتی۔ او بختاوراں دے نال پیار پا کے توں غریب دی دلوں بھلائی جتی۔ ہن میں سوچیا دوستا ایہہ نکتہ، گل نال نہیں کسے ہنڈھائی جتی۔ اے موچیاں وچ قانون پکا، ایہہ نہیں شروع کردے بنا سائی جتی۔" جی، کیا بات۔ ایہہ فرمائش بھائی بشیر دی وی سی، ورک دی، لاہور توں، کیونکہ آ تے سکدا نہیں۔ ہاں، ہاں۔ تے چلو تسی وی لاہوروں ہی آئے ہو، میں سمجھاں دا بھئی اک ہی گل اے۔ اکو گل اے۔ ہاں، تے چلو اوہناں وی جی سننی اے۔ جی۔ اوہناں کوئی تھوڑا سنیا سی، اوہناں مینوں فرمائش کیتی، "یار، اوہ جتی آلی گل سنا۔" ہاں۔ میں کہیا، "چلو کسے دا موقع لگا تے فیر۔" ٹھیک۔ اے موچیاں وچ قانون پکا، ایہہ نہیں شروع کردے بنا سائی جتی۔ او مینوں مفت خورا شاید جان کے تے توں سجنا نہیں اپڑائی جتی۔ ہاں۔ تے سائیں ہوری آہندے نیں، "اللہ جاندا جم توں اج تیکر، او مفت میں نہیں کدے سوائی جتی۔ جی۔ جتی بنا انسان حیوان جاپے، ننگے پیر دی خیر منائی جتی۔ او چوٹاں سہہ کے اپنے جسم اتے بندے نال پریت نبھائی جتی۔ عالی ہستیاں دے تدوں قدم چمے، ہستی اپنی جدوں مٹائی جتی۔ او پٹھیاں ہو کے رنگ قبول کیتا، منزل کٹ فنا دی آئی جتی۔ حضرت موسیٰ کلیم جد طور چلے، ہے سی پاک قدمی خوش نمائی جتی۔ آئی آواز کلیم پاک وادی، اور رب نبی دے پیروں لہوائی جتی۔ جتی وانگ کیہنوں حاصل عزتاں نیں، حدوں ودھ کے حد مکائی جتی۔ اور جدوں عرش عظیم دی سیر کیتی تے میرے آقا نے قدم سجائی جتی۔" سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے جتی دی، جتی دی ویکھو شان ویکھو۔ شان ویکھو۔ جدوں عرش عظیم دی سیر کیتی، میرے آقا نے قدم سجائی جتی۔ سخی داتا ہجویری لاہور اندر، اور جدوں ہوا دے وچ اڈائی جتی۔ جادوگراں تائیں سدھے راہ پایا، دلاں کالیاں کرے صفائی جتی۔ آہا، کیا بات، ماشاءاللہ۔ شیخ سعدی نے اک مسیت اندر فجر پڑھدیاں جدوں گوائی جتی، اور لوکاں آکھیا، "شیخ جی، ظلم ہویا اے، کسے بے حیا چرائی جتی۔" تے اگوں ہس کے شیخ جی کہن لگے، "او کسے غرض والے بھائی چائی جتی، نہیں سو پیر چرائے میں تے شکر کرنا۔ اوئے ہویا کی جے صرف چرائی جتی۔" کیا بات، واہ۔ تے خسرو ڈٹھی قوالاں دے ہتھ اندر، اپنے خواجہ دی قدم پہنائی جتی۔ او پچھیا مل تے اگوں قوال آکھن، او ساڈی سال دی ایہہ کمائی جتی۔ خسرو اٹھ قطار مہار دے کے، او لے لئی پیر دی فیض رسائی جتی۔ خسرو اٹھ مہار قطار دے کے، او لے لئی پیر دی فیض رسائی جتی۔ ہوئے خواجہ دے پیش تے کہن خواجہ، او سستی لئی خسرو دلربائی جتی۔ رام چندر نوں جدوں بنباس ملیا، بھرت ویر منگی سربراہی جتی۔ تھلے بہہ کے عدل نیاں کردا، وڈے ویر دی تخت ٹکائی جتی۔ اک دیوانہ میں ویکھیا آپ اکھیں۔ سائیں سردار ہوری آہندے نیں بھئی اک دیوانہ میں آپ ہی ویکھیا اے۔ ہاں۔ اک دیوانہ میں ویکھیا آپ اکھیں، جھاڑ جھنب کے سرے تے چائی جتی۔ اوئے اوہنوں پچھیا، دس ہاں گل کی اے؟ پیریں کیوں نہیں تیری سہائی جتی؟ اگوں رو دیوانے نے آکھیا اے، او دساں کھول کیوں سیس اٹھائی جتی۔ عزت اس دی میرا دل جانے۔ عزت اس دی میرا دل جانے، او قدماں نال محبوب نے لائی جتی۔ او میاں لگیاں والڑے جاندے نیں، غیراں سمجھ پلیت وگائی جتی۔ مجنوں لے کے قبر وچ نال جاندا ہوندی، لیلاں دے سگ جے پائی جتی۔ مجنوں لے کے قبر وچ نال جاندا ہوندی، لیلاں دے سگ جے پائی جتی۔ کسے شوخ شوقین مزاج والے ٹھوکر مار کے پراں وگائی جتی۔ جتی آکھیا، ہوش سنبھال بیبا، اوئے اپنی کھل دی نہیں رنگائی جتی۔ سچ جھوٹھ نتاردی اے وچ پرھیا۔ سچ جھوٹھ نتاردی اے وچ پرھیا، دھون آکڑی پکڑ نوائی جتی۔ فرعون نمرود دے سر وسے، کردی کسے دی نہیں اے ریائی جتی۔ ڈاکو مار ڈوکے چھپ لک جاندے، دولت کھوجیاں ہتھ پھڑائی جتی۔ او چور یار دے نال تیار ہر دم، ہر امیر غریب ستائی جتی۔ گل زانیاں لتراں ہار پاون، او بھیڑی رن دی سدا کٹائی جتی۔ مجھ گاں دے سون دا وقت ہووے، بد نظر لئی گل لمکائی جتی۔ او چوراں آن کے مال چا پیش کیتا، تھانیدار نے جدوں وہائی جتی۔ تے دولہا پلنگ اتے پیر گھٹ بیٹھا، اور رل کے سالیاں جدوں چھپائی جتی۔ تے چکی جس نے کسے مسیت وچوں، اوہنے سوہریاں نال وٹائی جتی۔ اوتھے تے پتہ لگ جانا سی نا بھئی ایہہ جتی وے ساڈی اے۔ اوہ سوہرے جا کے وٹا لیاندا سی بھئی چلو کسے نوں پتہ نہ لگے۔ چکی جس نے کسے مسیت وچوں، نال سوہریاں اس وٹائی جتی۔ تے دھرت اتے پیر چک چک آندی جنہاں نے منگ پرائی جتی۔ اودوں زمانہ سی نا، اک دوجے دیاں لے کے تے بندہ ویاہ شادیاں تے وی ٹر جاندا سی۔ بھگتا لیندے، چادر مینوں دے بھائی، میں جنج بھگتا، جتی تہاڈی چنگی تے آکھیا دے، میں ذرا کہہ جانی ہو آواں۔ تے اوہ پیر تے نا چک چک کے دھرنا تے وہانی ہوندی سی لوکاں نوں بھئی آہ جتی میں وی لیاندی اے۔ آ پیر چک چک دھرن دھرت اتے آندی جنہاں نے منگ پرائی جتی۔ پندھ راہ کراہ دے چیر جاندی، بچھو سپ دی دھون دبائی جتی۔ او پہلاں چمکدی اے تے فیر ٹٹ جاندی، موت زندگی یاد کرائی جتی۔ جے غور کریے تے پتہ لگدا بھئی پہلاں نویں لیاندی اے، ٹٹ گئی۔ بندے دی وی زندگی ایہی اے نا، پہلاں چمکدی اے فیر ٹٹ جاندی، موت زندگی یاد کرائی جتی۔ او گل لمی ہو گئی اے، ہن ختم کرنا۔ کدے شہر دی نہیں رسوائی جتی۔ او جتی واسطے چننا رازدارا، تینوں سائیں سردار سنائی جتی۔ سنائی جتی۔ بے شک۔